ایمان والی جدوں سیدہ طیبہ طاہرہ آمنہ سلام اللہ علیہا آپ فرما دیا نے وہ گھڑیاں قریب آنے لگیاں میرے لاؤ دی ولادت بازادت تا ویلا قریب آنے لگیا الہ آباد ہر مہینے کوئی نہ کوئی نبی آکے میں مبارکہ دینا مبارکہ دینا مبارکہ دینا پر آگئی پالا نبی النور دیو عظمت والی رات سہانی کھڑی دا ویلا قریب آیا اے مینا بابیاں والا جملہ کا نور پیر دا ویلا آیا اے بابیاں کو لوتے عید بھی کراساں اے صبح جس لئے پھو پھٹ دیئے تو سا کیا دیں دو نور پیر دا ویلا اے میں تاہاں کیوں نہ پھٹے ہیں گولے دین سے کیا کرو مجھ پکے ہوں دینے اس جملے دے نور پیر دا ویلا آ گیا نور پیر دا ویلا آ گیا ڈیڑا بھی پیر دا نور تے پیر دا ویلا بھی آ گیا اس کری رب دے حبیب دے آن دیا مبارک کھڑیاں جدوں قریب آدیا نے ایلا رب فرما دا قد جا اکل من اللہ نور و کتاب مبین اور پیار نہ لگواری آنکھو سبحان اللہ شکے میں مادر تو جدو نور پیر دے ویلے نور برتاؤن والا آیا کین والا پیا کہندہ قد جا اکل من اللہ نور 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 اور میں گرامر نہ پڑھا آگدہ اشارہ ہی کر رہے ہیں قد تحقیق دا لاکے شکو کو شبہات دور کر گیا کہ تحقیق آ گیا تو اڈے کول رب ولو نور اللہ بڑھایا بھی پہلے نور رکھیا بھی پہلے نور اسی نور نو پشت در پشت آمنہ پاک دے بطن تک لے آن والی ربا اور جے نور بھیجی آئی پھر کدے ذریعے فرمایا نوری لے کے آئے نے جدو شکم مادر دی اندروں نور ظاہر ہون دا ویلا آیا تیرے میرے لجپال نبی دی او پیاری ماں سیدہ طیبہ طاہرہ یا بدا زائدہ یار تیری میری ماں دی کوئی تعریف کرے سی بڑے خوش ہو گیا کتنی ٹائم لگے نا تو نبی پاک دے مقدہ ذکر بھی کیتا کیتا اس ماں دی گود میں ظہور آن لگے تے پیاری ماں بول بھئی آپ فرما دیا میں خرج منی نور اے میرے تو نور ظاہر ہویا نور ظاہر ہویا نور ظاہر ہویا آدات لی قصور شام میں اس نور نو ویکھیا مچل گئی کہ میں مکہ دے بند کمرے چ بیٹھ کے کیسر و کسرا دے فعلات نو ویکھ لے آئے نور جدو ظاہر ہویا نور چمکیا شرق غرب شمال و جنوب آگ پچھ سارا چاننی چانن ہویا پر جدو چانن ہویا آتش کدے ٹھنڈے ہو گئے پتھوں دے منہ گر گئے اے بے قرارہ نو قرار آ گیا بے سہاریا دا سہارا آ گیا بے قراران دا قرار تے بے سہاریاں دا جدوں کائنات عالم چ نور ورتیا